السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ ان الحمد للہ الحمد للہ نحمدہ ونستعینہ ونستغفرہ ونعوذ باللہ من شرور انفسنا ومن سیئات اعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدًا عبده ورسوله صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار۔ اللهم صل على محمد وعلى آل محمد صلی اللہ علیہ وسلم كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد۔ اللهم بارك على محمد وعلى آل محمد صلی اللہ علیہ وسلم كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك
بك من همزات الشياطين وأعوذ بك رب أن يحضرون. يا أيها الناس إن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم. رب أعوذ بك من همزات الشياطين وأعوذ بك رب أن يحضرون. قال الله تبارك وتعالى في القرآن المجيد: إن الله يأمر بالعدل والإحسان وإيتاء ذي القربى وينهى عن الفحشاء والمنكر والبغي يعظكم لعلكم تذكرون. واجب الاحترام اللہ احکام الحاکمین دی حمد و ثنا دے بعد بے شمار انگنت لا تعداد درود و سلام امام الانبیاء امام الرسل شفیع المذنبین رحمت للعالمین جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی تے. حضرات، اج انگریزی مہینے دی 14 تاریخ 14 فروری. اس دن نو جڑے بے حیا لوگ نے جنہ دے اندر حیا ختم ہو چکے ہیں، جنہ دے اندر بےغیرتی بہت زیادہ رچ چکی ہے، انہاں دے ہاں یہ دن وائلنٹائن ڈے دے حوالے دے نال اس دن نو منایا جاندہ ہے. یہ
بدکاراں دا دن ہے، بے حیا لوگاں دا دن ہے۔ اس دن دے اندر بدکار قسم دے لوگ برائی نو عام کرتے نے، غیر محرم عورتاں دے نال تنہائیاں گزاردے نے۔ اس دن دے اندر غیر محرم عورتاں دے نال اختلاط کیتا جاتا ہے۔ اس دن دے اندر غیر محرم عورتاں نو پھول دیتے جاندے نے، یعنی کہ یہ جڑا دن ہے بے حیاواں لوگاں دے نزدیک بے حیائی دا دن ہے۔ حیا بہت بڑی چیز ہے، جس بندے دے اندر حیا نہیں، غیرت نہیں، وہ بندہ ایماندار ہی نہیں، اور جس دے اندروں حیا ختم ہو جاندی ہے وہ پھر جو چاہے کرے۔ سانو اسلام حیا دا حکم کردا ہے کہ اپنے اندر حیا پیدا کرو، اپنے اندر حیا جڑا ہے انہوں اختیار کرو، اپنے آپ اسلام دے مطابق ٹالن دی کوشش کرو۔ اسلام سانو دعوت دیندا ہے۔ قرآن پاک دے اندر اللہ رب العالمین نے کئی ایک مقام تے اس بات دا تذکرہ فرمایا ہے، جڑا مقام میں شروع دے اندر تلاوت کیتا ہے۔ اللہ رب العالمین نے اپنے مقدس کلام قرآن مجید فرقان حمید دے اندر ارشاد فرمایا ہے۔ اللہ فرماندے نے ان اللہ یأمر بالعدل والاحسان وایتاء ذی القربى وینہی عن الفحشاء والمنکر والبغی یعظکم لعلکم تذکرون۔ اللہ تعالیٰ فرماتے نے ان اللہ یأمر بالعدل والاحسان، اللہ تعالیٰ انصاف دا حکم دیندے نے۔ اللہ رب العالمین تانوں احسان دا حکم دیندے نے۔ اللہ رب العالمین تانوں اپنے رشتے داراں دے نال اچھا سلوک کرن دا حکم دیندے نے۔ وَيَنْهَا عَنِ الْفَحْشَاءِ وَالْمُنْكَرِ، اللہ رب العالمین تانوں بے حیائی دے کماں تو رکن دا حکم دیندے نے۔ وَالْبَغْيَ يَعِظُكُمْ لَعَلَّكُمْ تَذَكَّرُونَ، اللہ رب العالمین تانوں بے حیائی زیادتی والے کماں تو بچن دا حکم دیندے نے۔ قرآن دا ایک اور دوسرا مقام پارہ 8واں اللہ رب العالمین نے ارشاد فرمایا ہے، اے میرے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم سونے اپنی زبان مبارک دے اندروں اعلان کر کے کہہ دیو، قل تعالوا اتل ما حرم ربکم علیکم الا تشرکوا به شیئا وبالوالدین احسانا ولا تقتلوا اولادکم من املاق نحن نرزقهم وإياهم ولا تقربوا الفواحش ما ظهر منها وما بطن،
اللہ دے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم نو اللہ پاک مخاطب کر کے کہندے نے اے میرے محبوب صلی اللہ علیہ وسلم دنیا کائنات لوگاں نو کہہ دیو تعالو او اتلو ما حرم ربکم علیکم او تانوں میں او چیزاں پڑھ کے سناواں تواڈے سامنے او چیزاں میں تانوں پڑھ کے سناواں جیڑیاں چیزاں اللہ رب العالمین نے تواڈے تے حرام کر دتیاں نے اللہ رب العالمین دے پاک پیغمبر تے اللہ پاک نے قرآن نازل فرمایا ہے اللہ فرماندے نے اللہ تشرکو بہ شیئا اے میرے محبوب صلی اللہ علیہ وسلم سونیا کائنات دے لوگاں نوں کہہ دیو میں تواڈے اُتے شرک نو حرام کر دتا ہے میں اللہ رب العالمین دی ذات دے نال صفات دے نال افعال دے نال اللہ دی عبادات دے اندر کسی ہور نو شریک نہیں ٹھہرانا کسی ہور نو پائی وال نہیں بنانا وبالوالدین احسانا اللہ رب العالمین فرماندے نے اے ایمان والے میں تواڈے اُتے تواڈے والدین دی نافرمانی نو بھی حرام کر دیتا ہے اور تیسرے نمبر تے اللہ رب العالمین فرماندے نے ولا تقتلوا اولادکم من املاق اللہ رب العالمین ارشاد فرماندے نے میں تواڈے اُتے بھی اس چیز نو بھی حرام کر دیتا ہے اپنی اولاد نو تسی غربت دی وجہ تو ہلاک کرو اپنی اولاد نو غربت دی وجہ تو قتل کرو فرمایا انج نہیں کرنا غربت دی وجہ تو اپنے بچیاں نو قتل نہیں کرنا دو ہی بچے دو ہی اچھے اللہ رب العالمین نے اس بات تو منع کر دی چاہے اللہ فرماندے نے نحن نرزقہم و ایاہم اللہ رب العالمین فرماندے نے تواڈے بھی رازق اسیاں تانوں رزق دین والے بھی اسیاں اور تواڈیاں اولاداں نو جنہاں نو تسی غربت دی وجہ تو ہلاک کر دیو فرمایا انہاں دے بھی رازق اسیاں انہاں نو رزق اسی دین والے ہاں اور اگے اللہ رب العالمین فرماندے نے ولا تقربوا الفواحش ما ظہر منها وما بطن اللہ رب العالمین فرماندے نے بری کاماں دے قریب بھی تسی نہیں جانا بے حیائی کاماں دے قریب بھی نہیں جانا چاہے بے حیائی ظاہر ہوئے چاہے پوشیدہ ہوئے فرمایا بے حیائی دے کاماں دے اندر تسی دخل اندازی نہیں کرنی بے حیائی کاماں دے بے حیا کاماں تو دور رہنا ہے اللہ رب العالمین دے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم آپ نے ایک انصاری صحابی دے کو گزرے نے تے اے انصاری صحابی اپنے بھائی نو نصیحت کردا ہے تو ہر وقت حیائی کردا رہنا ہے ہر وقت حیائی کردا رہنا ہے ہر وقت شرمائی کردا رہنا ہے کدی کھل کے بھی بات کر لیا کر نبی پاک علیہ الصلوۃ والسلام کولوں دی گزرے دے نے آپ علیہ الصلوۃ والسلام فرماندے نے اے میرے بھائی اے تیرا بھائی حیا کردا ہے اینو حیا کرن دے اے حیا ایمان دا حصہ ہے فرمایا ایمان جتھے ایمان ہوندا ہے اوتھے حیا جتھے حیا ہوندا ہے اوتھے ایمان بھی ہوندا ہے تے جتھے حیا نہیں ہوندا نبی پاک علیہ الصلوۃ والسلام نے فرمایا اوتھے ایمان بھی نہیں ہوندا نبی پاک علیہ الصلوۃ والسلام نے ارشاد فرمایا الحیاء لا یاتی الا بخیر نبی پاک علیہ الصلوۃ والسلام نے فرمایا جتھے حیا آ جاندا ہے اوتھے خیر ہوندی ہے اوتھے بلائی ہوندی ہے اوتھے خیر ہی خیر ہوندی ہے نبی پاک علیہ الصلوۃ والسلام نے حیا نو ایمان قرار دیتا ہے جتھے حیا ہوئے گا اوتھے ایمان بھی ہوئے گا جتھے ایمان نہیں نبی
پاک علیہ السلام نے فرمایا اتھے ایمان بھی نہیں. نبی پاک علیہ السلام نے ارشاد فرمایا آقا علیہ السلام فرماندے نے اے میری امت دے لوگو جدو زمین تے چلو اپنی نظراں نوں نیویاں کر کے چلو, اپنی نظراں نوں جھکا کے چلیا کرو. نبی پاک علیہ السلام نے حضرت علی المرتضی رضی اللہ تعالی عنہ نے ارشاد فرمایا اے میری علی اگر گزردیاں رستے دے اندر اچانک کسی عورت تے نظر پہ آ جائے, آپ علیہ السلام فرماندے نے اے علی اپنی نظر نو پھیر لیا کر, اے دا کوئی گناہ نہیں. اگر تو دوبارہ کسی غیر محرم عورت وال چہرہ اٹھا کے دیکھے گا, آپ علیہ السلام فرماندے نے اے علی او تیری نظر گناہ دے زمرے دے اندر لکھی جائے گی. فرمایا جڑا بندہ غیر محرم عورت نو رستے دے اندر چل دیا بار بار نظراں اٹھا کے دیکھ دے, نبی پاک علیہ السلام نے فرمایا اے اکھاں دا زنا ہے, اے اکھاں دا زنا ہویا کردا ہے. قرآن پاک دے اندر اللہ رب العالمین نے سورۃ نور دے اندر مومنان نو ارشاد فرمایا ہے, اللہ فرماندے نے کل للمؤمنین یغضوا من ابصارہم ویحفظوا فروجہم ذالک ازکی لہم. اللہ رب العالمین فرماندے نے اے مومنو, اے مسلمانو, اے میرے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم سونیا مومناں نوں کہہ دیو کہ جدوں رستے دے اندر چلن اپنی نظراں نوں نیویاں کر کے چلن, اپنے رستے تے جو گزرنا غیر محرم عورت نوں دیکھنا نہیں. نبی پاک علیہ السلام نے فرمایا اے میرے صحابہ رستے دے اندر بیٹھن تو بچو, رستے دے اندر نہیں بیٹھنا, گلیاں بازار مل کے نہیں بیٹھنا. اج دا نوجوان گلیاں بازاراں دے اندر بیٹھدا ہے, غیر محرم عورتاں نوں تکدا ہے, اپنیاں مسلمان پہنا جڑیاں غیر محرم نے انہاں دی طرف دیکھدا ہے. اے یاد کر لے ان رستیاں تو جڑیاں غیر محرم عورتاں گزردیاں نے, انہاں رستیاں تو تیریاں بہناں نے بھی گزرنا ہے, تیریاں ہمشیرہ نے بھی گزرنا ہے, تیری خالہ نے بھی گزرنا ہے, تیری ماں نے بھی گزرنا ہے. یاد رکھ اج کسی دی غیر محرم عورت دی طرف دیکھیں گا, کل کوئی تیری عورت دی طرف بھی دیکھے گا, کل کوئی تیری بہن دی طرف بھی دیکھے گا, کل کوئی تیری بیوی دی طرف بھی دیکھے گا. امام شافعی رحمت اللہ علیہ فرماندے نے اے زنا قرض اج لو گے ایک وقت آئے گا تانوں اے قرض ادا کرنا پائے گا. اج تسی کسی غیر محرم عورت دی طرف دیکھ دیو, او دے نال برائیاں کر دیو, بدکاریاں کر دیو, تانوں قرض چکانا پے گا. ایک وقت آئے گا تہاڈی بیوی دے نال بھی کوئی زنا کرے گا, ایک وقت آئے گا تہاڈی ہمشیرہ دے نال بھی کوئی زنا کرے گا, ایک وقت آئے گا تہاڈیاں دوتریاں پوتریاں دے نال بھی کوئی زنا کرے گا. اے مت سوچو میں زنا کر رہا میرا گھر بچ جائے. حضرت امام شافعی فرماتے نے زنا قرض ایک وقت آئے گا ادا کرنا پڑے گا. نبی پاک علیہ السلام نے ارشاد فرمایا جگہ دے پیر رب دے حبیب علیہ السلام فرماتے نے اے میری امت دے لوگو عورتاں دے کول جان تو بچو. فرمایا جتھے عورتاں ہون فرمایا اس جگہ تے نہیں جانا. صحابی رسول کہندے نے اللہ دے رسول صلی اللہ علیہ وسلم کیا دیور دے بارے تہاڈا کی حکم ہے, کیا دیور کول بھی پڑدا ہے؟ نبی پاک علیہ السلام فرماندے نے دیور جڑا ہے موت ہے. فرمایا جس طرح موت ہوندا کوئی پتہ نہیں لگدا اس طرح جڑا دیور ہے او دا بھی کوئی پتہ نہیں لگدا کدوں برائی کر سکدا. فرمایا کہ دیور دے کولوں بھی عورت پردہ کرے. اج اسی نے ساڈے مولوی صاحب نے, اے محلے دے قاری صاحب نے, ساڈے بزرگ نے, انہاں کولوں کدا پردہ پردے لا کے عورتاں لگیاں پھر دیاں نے. اللہ تعالیٰ عورتوں حیا عطا فرمائے.
نبی پاک علیہ الصلوۃ والسلام نے فرمایا جڑی عورت بن سور کے بازار دے اندر نکل دیے خوشبو لگا کے بازار دے اندر نکل دیے جڑے مرداں دے کولوں دا گزر ہوندا ہے آپ علیہ الصلوۃ والسلام فرماتے نے انہاں مرداں دے نال او دا زنا لکھیا جاندا ہے فرمایا انہیں مرداں دے نال او دا زنا لکھیا جاندا ہے آج دا دن او دن لوگ شہراں دے اندر جا کے دیکھو کئی لوگ آج دے دن اس دن نو بڑا خوشی دا دن مناندے نے کہ محبت دا دن ہے پیار دا دن ہے غیر محرم عورتاں نو ٹھل دیتے جا رہے ہیں انہاں دے گھراں دے اندر تشریف لے کے جاندے نے محبت ہے جی پیار دا دن ہے اللہ تعالیٰ ایسے لوگاں نو ہدایت عطا فرمائے نبی پاک علیہ الصلوۃ والسلام نے فرمایا جدو بندہ چوری کرن والا چوری کرد ہے او دے اندروں ایمان خارج ہو جاندہ ہے ایمان نکل جاندہ ہے نبی پاک علیہ الصلوۃ والسلام نے فرمایا جدو زنا کاری کرن والا زنا کاریاں کرد ہے بدکاریاں کرد ہے نبی پاک علیہ الصلوۃ والسلام نے فرمایا او دے اندروں ایمان نکل جاندہ ہے اور آپ علیہ الصلوۃ والسلام فرماتے نے تین وجہ تو علاوہ کسی کو قتل کرنا جائز نہیں جائز آپ علیہ السلام نے فرمایا تین وجہ اے نے کہ ایک بندے نے کسی نو بلا وجہ قتل کیتا ہے کوئی شرعی عذر نہیں کسی نو قتل کر دیندا ہے او دے بدلے دے اندر انہوں قتل کر دیتا جائے اور فرمایا دوسری وجہ قتل کرن دی کہ جڑے بندے نے دین اسلام نو قبول کیتا ہے اسلام دے اندر داخل ہو گیا ہے لا الہ الا اللہ پڑھ لیا ہے نبی پاک دا غلام بن گیا پھر اسلام تو پھر جاندہ ہے نبی پاک علیہ السلام فرماتے ہیں ایسے مرتد آدمی نو قتل کر دیتا جائے اور اللہ دے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم نے ارشاد فرمایا ایسا بندہ جیڑا شادی شدہ ہو کے زنا کرد ہے بدکاریاں کرد ہے غیر محرمہ عورتاں دے نال راتاں گزارد ہے راتاں بسر کرد ہے اپنی نظر دی اندر حیا نہیں نبی پاک علیہ السلام نے فرمایا ڈونگا جا ٹویا کٹ کے او دے اندر انہوں کھڑا کر کے انہوں رجم کر کے مار دیتا جائے انہوں پتھر مار مار کے رجم کر دیتا جائے اے سزائے لیکن ساڑھے ملک دے اندر اسلامی قانون نہیں اگر اسلامی قانون ہوئے تھے کسی نے جرت کی ہے کسی نے پہن دی طرف دیکھ جائے کسی ماں دی طرف دیکھ جائے آج ساڑھ مسلمانہ دی نظران دی اندر حیا ختم ہو چکے ہیں غیر مسلم چاہتا کہ اسی مسلمانہ دے نال اور کسی طریقے دے نال لڑ نہیں سکتے یہ دا کوئی طریقہ کہ مسلمانہ دے اندر بے حیائی نو برائی نو عام کر دے دیکھو موجودہ دور دے اندر ساڑھے کو موبائل جنہ نوجوانہ دے کول موبائل انہوں نے پوچھ کے دیکھو رات انہوں نے کس طرح بسر ہوں دیاں نٹ برائی دیکھ دیکھ کے رات انہوں نے گزر دی ہے جو ڈگ دے نے انہوں پھر سوندے نے صبح نماز دا پتہ ہی نہیں نوجوان طبقہ مساجد کو دور ہو چکے ہیں وہ دی وجہ یہی ہے کہ ہر نوجوان دی جیب دے اندر موبائل آ چکے ہیں نبی پاک علیہ السلام نے فرمایا کہ جیڑا نوجوان ہے غیر شادی شدہ ہے آپ علیہ السلام نے فرمایا اگر زنا کرتا ہے نبی پاک علیہ السلام نے فرمایا مجمع عام دے اندر اسے جوڑے نو لیاندہ جائے 100 کوڑے مجمع عام دے اندر انہوں مارے جان نبی پاک علیہ السلام نے فرمایا کہ سال واسطے او دے علاقے چونوں جلاوطن کر دیتا جائے کیا ساڑھے ملک دے اندر ایک قانون ہے اگر ایک قانون ہوئے تو ہر بندے دی نظر دے اندر حیا پیدا ہو سکتا ہے کوئی پچھن دسن والا نہیں جو جدا دل کردہ ہے برائی نبی پاک علیہ السلام نے ارشاد فرمایا آپ علیہ السلام نے فرمایا حیا ایمان جتے حیا نہیں اتھے ایمان بھی کوئی نہیں وہ بندہ ایمان تو بھی خارج ہو جاندہ ہے حضرت یوسف علیہ السلام ویک دے وقان دے مصر دے بازاران دے اندر چلے جاندے نے عزیز مصر حضرت یوسف علیہ السلام نو خرید لیندہ ہے اپنی بیوی نو کہندہ ہے
اے میری اہلیہ ساڈی اولاد کوئی نہیں، اس نوجوان بچے نو اسی اپنی اولاد بنا لینے، اپنا بیٹا بنا لینے، انہوں اچھا کھانا دینا ہے، رہن واسطے اچھی رہائش دینی ہے۔ حضرت یوسف علیہ السلام عزیز مصر دے گھر دے اندر جوان ہو رہے نے۔ ایک دن آتا ہے عزیز مصر دی بیوی کہندی ہے اے یوسف میرے وال تک میں تینوں برائی دی دعوت دینی ہے۔ اے عزیز مصر دی بیوی سارے دروازے بند کر دین دیئے، اندیے ہائی تلک اے یوسف آ میں تینوں برائی دی دعوت دینی ہے آ۔ حضرت یوسف علیہ السلام جوان نے، نبی پاک علیہ السلام نے فرمایا ہے حضرت یوسف علیہ السلام نو اللہ رب العالمین نے آدھا حسن عطا کیتا ہے۔ نبی پاک علیہ السلام نے فرمایا جدو جنت دی اندر جنتیاں نے جانا ہے اللہ رب العالمین حضرت یوسف علیہ السلام جیسا حسن سارے جنتیاں نو عطا کر دے گا۔ حضرت یوسف علیہ السلام تے عورت عزیز مصر دی بیوی فریفتہ ہو جاندی ہے۔ حضرت یوسف علیہ السلام کو کہہ دیا ہے یوسف میرے نال برائی کر لے۔ حضرت یوسف علیہ السلام فرماتے نے معاذ اللہ، اللہ دی پناہ، میں اللہ دے کو نو ڈرنا وا جو تو کہیں نہیں ہے۔ حضرت یوسف علیہ السلام نے جیل دے اندر جانا پسند کر لیا، اس عورت دے کہنے نو پسند نہیں کیتا۔ اس عورت عزیز مصر دی بیوی بہت خوبصورت ہے، کوئی بھی اعلیٰ عہدے والا ہوئے وہ دی بیوی خوبصورت ہویا کر دی ہے، حسن و جمال دی بہتر ہویا کر دی ہے۔ حضرت یوسف علیہ السلام فرماتے ہیں معاذ اللہ، اللہ دی پناہ۔ حضرت یوسف علیہ السلام نو اے عورت آندی ہے اے یوسف اے جیل تیاری، اگر تو میری گل مان لے گا پھر میں تینوں کچھ نہیں کہاں گی، اگر میری گل نہیں مننے گا میں تینوں جیل دے اندر سٹ دیواں گی۔ حضرت یوسف علیہ السلام جیل دے اندر چلے جاتے نے، تھوڑا جہا وقت گزرتا ہے اے پھر زلیخا کہہ دی ہے اے یوسف جو میں تینوں پہلے کہیں نہیں سا میں ہون بھی تینوں دعوت دینی ہاں، ویہلا حسن بڑا ہے، خوبصورتی بڑی ہے، میں عزیز مصر دی گھر والی ہاں، محلات نے کوٹھیاں نے بلڈنگاں نے چہل پہل میں مال دی۔ حضرت یوسف علیہ السلام کہندے نے اللہ مینوں اے جیل پسند ہے جو اے عورت آندی ہے مینوں او پسند نہیں۔ ایک وقت آندا ہے عزیز مصر حضرت یوسف علیہ السلام نو جیل دی اندروں نکالن دا حکم دیندا ہے کہ یوسف نو باہر نکالو، اے بہت بڑا قیمتی بندہ ہے۔ حضرت یوسف علیہ السلام کے دن میں جیل دی اندروں باہر نہیں جانا جب تک میری پاک دامنی دیاں گواہیاں نہ دتیاں جان گیاں۔ انہاں عورتاں نو بلایا جائے، انہاں عورتاں نو بلایا جاندا ہے، مصر دیاں عورتاں نو، عزیز مصر دی بیوی نو بھی بلایا جاندا ہے۔ اے ساری عورتاں کہندیاں نے اسی گناہگار یوسف سچا ہے۔ حضرت یوسف علیہ السلام نے جیل دے اندر جانا پسند کر لیا لیکن برائی کرنا پسند نہیں کیتا۔ نبی پاک علیہ السلام نے ارشاد فرمایا جیڑا میرا امتی من دو چیزاں دی گارنٹی دے گا، انہاں چیزاں دونوں دی حفاظت کرے گا، میں محمد صلی اللہ علیہ وسلم اس بندے نو جنت دی خوشخبری سنانا وا، او بندہ جنتی ہے۔ غور کرنا وہ کیڑیاں دو چیزاں نے؟ نبی پاک علیہ السلام نے فرمایا جیڑا بندہ اے دو جبڑیاں دے درمیان دے اندر جیڑی زبان ہے اے دی حفاظت دی ذمہ داری میں محمد نو دے گا، میں اس بندے نو جنت دی خوشخبری سنانا وا، او بندہ جنتی ہے۔ اپنی زبان دے نال کسے مسلمان تنگ نہیں کردا، اپنی زبان دے نال کسے مسلمان بھائی نو گالی نہیں دیندا۔ نبی پاک علیہ السلام نے فرمایا المسلم من سلم المسلمون من لسانہ و یدہ۔ آپ علیہ السلام فرماتے نے صحیح معنیاں دے اندر مسلمان ہوئے جی دی زبان دے کولوں اور ہاتھ دے کولوں دوسرا مسلمان محفوظ ہے۔ فرمایا اے مسلمان ہے
نبی پاک علیہ الصلوۃ والسلام صحابہ دے اندر موجود ہے. نبی پاک علیہ الصلوۃ والسلام فرماتے نے میرے صحابہ مفلس دے بارے دے اندر جان دے مفلس آدمی کون ہے؟ صحابہ کہندے نے اللہ کے نبی جی او مفلس بندہ جدے کول درہم و دینار نہ ہوئے، مال و دولت نہ ہوئے، پیسہ نہ ہوئے، مال نہ ہوئے. نبی پاک علیہ الصلوۃ والسلام فرماندے نے او مفلس آدمی نہیں تو ہاڈے ہاں تے او مفلس کنگال آدمی ہوئے گا. میرے ہاں مفلس آدمی ہوئے جنہیں دنیا تے رہ کے نمازاں بھی پڑھیاں ہون گیاں، حج بھی کیتا ہوئے گا، زکاتاں بھی دتیاں ہون گیاں، نیک اعمال کیتے ہون گے. نبی پاک علیہ الصلوۃ والسلام کہندے نے ایک بندہ ادھروں آ جائے گا، آ کے کہے گا اللہ انہیں مینوں ناجائز تھپڑ ماریا، اللہ انہیں مینوں قتل کیتا ہے. ایک ادھروں آ جائے گا کہے گا اللہ انہیں تے میرے اتے بہتان بازیاں کیتیاں نے. ایک ادھروں آ جائے گا اللہ انہیں میرے اتے فلاں ظلم کیتا ہے، فلاں ظلم کیتا ہے. نبی پاک علیہ الصلوۃ والسلام فرماتے نے حق لین والے آؤندے جان گے، اے دیاں نیکیاں انہاں نوں دتیاں جان گیاں، حتیٰ کہ حق لین والے آؤندے جان گے اے دیاں نیکیاں ختم ہو جان گیاں. جڑے حق لین والے نے انہاں نوں وہ دیاں نیکیاں دیتیاں جان گیاں، ایک وقت آئے گئے دیاں نیکیاں بھی ختم ہو جان گیاں. اللہ فرمان گے میرے فرشتیوں انہوں پکڑو تے جہنم دے اندر سٹ دیو. نمازاں بھی پڑھیاں نے، حج بھی کیتا ہے، زکات بھی دیتی ہے، لیکن اپنے ہاتھ دے کولو زبان دے کولو دوسرا مسلمان محفوظ نہیں. نبی پاک علیہ الصلوۃ والسلام فرماتے نے جڑا بندہ میں محمد نو اس زبان دی حفاظت دی ذمہ داری دیندا ہے، نبی پاک علیہ الصلوۃ والسلام فرماتے نے میں اس بندے نو جنت دی خوشخبری سنانا وا، او بندہ جنتی ہے. اور دوسرا بندہ آپ علیہ الصلوۃ والسلام نے فرمایا جڑا بندہ دونا لتاں دے درمیان جڑی شرم گائے اے دی حفاظت دی ذمہ داری میں محمد کریم صلی اللہ علیہ وسلم نو دیندا ہے. نبی پاک علیہ الصلوۃ والسلام نے فرمایا میں اس بندے نو جنت دی خوشخبری سنانا وا، او بندہ جنتی ہے. نبی پاک علیہ الصلوۃ والسلام کو نبی پاک علیہ الصلوۃ والسلام نے اس بندے نو جنتی قرار دیتا ہے جڑا بندہ اپنی شرمگاہ دی حفاظت کرتا ہے. بندہ دنیا تو بھی چلا جائے، دنیا دے اندر بندے کو کئی غلطیاں کوتاہیاں ہو جاندیاں نے، بندہ گناہاں دا پتلا ہے، لیکن اے جڑی بیماری زنا والی ہے بندہ دنیا تو بھی چلا جاندا ہے، دنیا دے لوگ لعنتاں ہی پے دے رہندے نے. اللہ رب العالمین نے فرمایا وَلَا تَقْرَبُوا الزِّنَا إِنَّهُ كَانَ فَاحِشًا وَسَاءَ سَبِيلًا. اللہ رب العالمین فرماندے نے لوگوں زنا دے قریب نہیں جانا، یہ بہت بڑی برائی اور برا رائے. نبی پاک علیہ الصلوۃ والسلام دے کول ایک آدمی آیا، آندا اللہ دے نبی جی میں مسلمان تے ہو جاواں گا، تواڈے ہاتھ بیعت تے کر لواں گا، لیکن مینوں ایک بہت بڑی بری عادت ہے، اللہ دے نبی جی مینوں برائی کرن دی اجازت دیو، مینوں برائی دی بہت بڑی پیڑی بیماری لگی ہے. نبی پاک علیہ الصلوۃ والسلام فرماتے ہیں میرے ساتھی بہ جا، ایک کلمہ پڑھ لیندا ہے. نبی پاک علیہ الصلوۃ والسلام فرماتے نے اے میرے ساتھی دس جس کسی نال تو برائی کرے گا وہ کسی دی بہن ہوئے گی، کسی دا کوئی رشتہ ہوئے گا، کسی دا کوئی رشتہ ہوئے گا. نبی پاک علیہ الصلوۃ والسلام فرماتے نے کیا تو پسند کرنا ہے کہ تیری بہن دے نال کوئی برائی کرے؟ آندا اللہ دے رسول صلی اللہ علیہ وسلم میں کدی بھی پسند نہیں کراں گا. نبی پاک علیہ الصلوۃ والسلام فرماتے نے کیا تو پسند کرنا ہے کہ تیری جڑی پھپھو ہوئے او دے نال کوئی برائی کرے؟ اے بندہ کہندا اللہ دے نبی جی میں کدی بھی پسند نہیں کرتا. نبی پاک فرماتے نے کیا تو پسند کرنا ہے کہ تیرے خالہ دے نال کوئی برائی کرے؟ آندا نہیں. نبی پاک علیہ الصلوۃ
वसलाम फरमाते ने क्या तू पसंद करना है तेरी भतीजी दे नाल तेरी भाजी दे नाल कोई बुराई करे? ये आंदा अल्लाह दे नबी दी मैं कदी भी पसंद नहीं करदा। नबी पाक अलैहिस्सलातु वस्सलाम फरमाते ने जिहदे नाल तू बुराई करेगा वो किसी दी भैन होएगी, किसी दी पुप्पो होएगी, किसी दी खाला होएगी, किसी दी भतीजी होएगी। नबी पाक अलैहिस्सलातु वस्सलाम नु कहंदा अल्लाह दे रसूल सल्लल्लाहु अलैहि वसल्लम सोने मैनू समझ आ गई है। नबी पाक अलैहिस्सलातु वस्सलाम फरमाते ने ए अल्लाह इस बंदे नू माफ कर दे, अल्लाह इस बंदे दी शर्मगाह नू भी माफ कर दे। जब तक ये बंदा जिंदा रहा नबी पाक दा सहाबी बन गया, उस तो बाद बुराई नहीं की थी। जेड़ा बंदा किसी गैर महरम औरत की तरफ देखता है वो तरफ बुरी नज़र रखता है, उन्होंने देखना चाहिए कि मेरी माँ भी इंजदी है, मेरी भैन भी इंजदी है। ये रिश्ता रब ने इस तरह का बनाया। किसी दे नाल बुराई करने तो पहले सोचना चाहिए कि मेरे घर के अंदर मेरिया बेटियां भी ने, मेरिया भैनां भी ने, मेरी खाला भी है। नबी पाक अलैहिस्सलातु वस्सलाम ने फरमाया कि जब रस्ते के अंदर चलो आप अलैहिस्सलातु वस्सलाम फरमाते ने अपनी नज़रां नूं नीवियां करके चलो, अपनी नज़रां के अंदर हया पैदा करो। नबी पाक अलैहिस्सलातु वस्सलाम ने फरमाया कि अगर किसी मजबूरी की तहत रस्ते के अंदर बैठ रहे तो रस्ते का हक अदा करो। रस्ते का हक ही है। नबी पाक अलैहिस्सलातु वस्सलाम फरमाते ने पहला रस्ते का हक है अपनी नज़र नूं नीवियां रखना। रस्ते के अंदर कोई गुजरता होया तुहाडे कोल रस्ता पुछदा है, नबी पाक अलैहिस्सलातु वस्सलाम ने फरमाया उन्होंने रस्ता दसो। नबी पाक अलैहिस्सलातु वस्सलाम फरमाते हैं अगर रस्ते के अंदर बैठे हो तो कोई सलाम कहता है सलाम का जवाब दे दियो। नबी पाक अलैहिस्सलातु वस्सलाम फरमाते हैं अगर रस्ते के अंदर कोई चीज़ तकलीफ दे चीज़ है नबी पाक अलैहिस्सलातु वस्सलाम ने फरमाया उस चीज़ को हटा देवो। फरमाया कि रस्ते के अंदर पहली बात बैठना नहीं। अगर जितों बंदा मजबूर हो जाए, कोई कारोबार बंदा करता है, दुकान इस तरह कोई और जिद बगैर कोई अहम बात करनी हो अपने साथी के नाल तो फिर रस्ते का हक अदा करना चाहिए। उन हकूक विचों पहला हक है कि अपनी नज़र को झुका के रखना है। नबी पाक अलैहिस्सलातु वस्सलाम ने इस कदर बुराई दे कोलों दूर रहने का हुक्म दिता है कि आप अलैहिस्सलातु वस्सलाम फरमाते ने ए नौजवानों की जमात जिहड़ा तुहाडे विचों शादी की ताकत रखता वो शादी करे। और फरमाया कि जिहड़ा तुहाडे चों शादी की ताकत नहीं रखता नबी पाक अलैहिस्सलातु वस्सलाम ने फरमाया वो रोज़े रखे। अगर शादी की ताकत रखता है शादी कर लेंदा है, ये नज़र की शर्मगाह की हिफाजत कर दी है। अगर शादी की ताकत नहीं रखता, माली ताकत कोल मौजूद नहीं और जिस्मानी ताकत नहीं, नबी पाक अलैहिस्सलातु वस्सलाम ने फरमाया वो बंदा रोज़े रखे कि रोज़े रखने के नाल वो शहवत जिहड़ी है वो खत्म हो जाएगी। नबी पाक अलैहिस्सलातु वस्सलाम ने इस कदर हया की दावत दी है कि अपनी नज़रां के अंदर हया पैदा करो। नबी पाक अलैहिस्सलातु वस्सलाम मिराज रात आप अलैहिस्सलातु वस्सलाम जदों आसमानां ते गए ने नबी पाक अलैहिस्सलातु वस्सलाम देखदे की ने चंद लोग ऐसे ने जिन्होंने पीन वास्ते खून दिता जा रहा है, पीप दी जा रही है। नबी पाक अलैहिस्सलातु वस्सलाम दे कोलों पूछा गया अल्लाह दे नबी जी ये केड़े लोग ने? एक रवायत के अंदर मौजूद है उन्होंने लोगों को गंदियां औरतों की जिहड़ी रबूबत गंदगी है उन्होंने दी जा रही है। नबी पाक अलैहिस्सलातु वस्सलाम दे कोलों जिबरील पूछते ने अल्लाह दे नबी जी ये केड़े लोग ने? नबी पाक अलैहिस्सलातु वस्सलाम फरमाते ने मेरी उम्मत बदकार औरत मर्द लोग ने। याद रखो एक गंदगी ऐसी है जिदे कोलों जिन्हों बंदा अल्लाह ने एक अज़वाजी तलक बनाया तो उस कराबत दे जो बंदा कुर्बत अपनी बीबी दे नाल हासिल करता है उदों जिहड़ी गंदगी उन्होंने देखना पसंद नहीं करता। नबी पाक अलैहिस्सलातु वस्सलाम ने फरमाया जिहड़े बदकार किस्म दे लोग ने क़यामत वाले दिन गंदियां औरतां दा जिहड़ा गंद इन्हां नूं बिलाया जाएगा। अल्लाह ताला महफूज फरमाए। अल्लाह ताला
ہر مسلمان دی نظر دے اندر حیا پیدا کرے۔ نبی علیہ السلام نے حیا دا حکم دیتا ہے، فرمایا اپنی نظروں دے اندر حیا پیدا کرو، اور فرمایا حیا ایمان ہے۔ اور جتھے آپ علیہ السلام نے فرمایا حیا ہے اوتھے ایمان ہے، جتھے حیا نہیں اوتھے ایمان نہیں۔ نبی پاک علیہ السلام نے فرمایا جب برا بندہ برائی کردا ہے، نبی پاک علیہ السلام نے فرمایا اس وقت او دے سینے دے اندر اللہ رب العالمین ایمان نو نکال لیندے نے، او دے سینے دے اندر ایمان نہیں رہ جاندا، بعد دے اندر ایمان لوٹ آندا ہے۔ پھر بندہ سوچدا کہ میں کی کر بیٹھا، اے دنیا دے جڑے ایام نے چند دن دے بندے دی زندگی ہے، کوئی پتہ نہیں کس موڑ تے ختم ہو جائے۔ اپنی دنیا دی زندگی نو پا کر کے جاؤ، خاص کر کے نوجوانوں واسطے دعوت ہے کہ اج کل دی جڑی برائی ہے موبائل ہے، یہ تے بچو۔ یہ سارے نوجوان مساجد دے کولوں دور ہو چکے نے، بچے دے کول موبائل آ گیا، برائی عام دیکھے جا رہے نے۔ غیر مسلم دی ایک کوشش ہے کہ اسی مسلمانوں دے اندر برائی نو عام کر دیے۔ جدو مسلمانوں دے اندر برائی عام ہو جائے گی، یہ دین دے کل ایٹومیٹک دور ہو جان گے، اسی پھر انہاں دے سوار ہو جان گے۔ غیر مسلم یہی چاہتا ہے کہ انہاں دے اندر حیا نہ رہے۔ اللہ تعالیٰ کی دعا ہے کہ اللہ رب العالمین سانو صحیح معنی دے اندر اپنی نظراں دے اندر حیا پیدا کرن دی توفیق عطا فرمائے۔ اللہ رب العالمین کتاب و سنت دے مطابق عمل دی توفیق عطا فرمائے۔ آخر دعوانا الحمدللہ رب العالمین۔ پچھلے جمعے دے اندر بھی عرض کیتا سی کہ اج اسلامی مہینے دے لحاظ نال جڑی لوگاں دے اندر معروف بات چل رہی ہے کہ شعبان دی جڑی 15 تاریخ ہے وہ بہت قدر والی رات ہے، وہ دا بہت بڑا چڑھا کے ثواب بیان کیتا جاتا ہے۔ کوئی آندا ہے 800 سال دے روزیاں دا ثواب ملتا ہے، کوئی کچھ کہندا ہے، کوئی کچھ کہندا ہے، لیکن کتاب و سنت دے مطابق ایک بات بھی صحیح نہیں، کوئی من گھڑت روایتاں نے، کوئی ضعیف روایتاں نے۔ نبی پاک علیہ السلام دے کولوں اس رات دی کوئی بھی فضیلت نہیں۔ بعض لوگ رات نو جاگدے رہے نے، اپنی قسمتاں لکھواندے رہے نے کہ اس رات نو قسمتاں لکھیاں جاندیاں نے، بندے نے اچھا ہونا ہے برا ہونا ہے وہ بھی لکھیا جاتا ہے، رات نو عبادتاں کردے رہے نے۔ نبی پاک علیہ السلام نے فرامین دے مطابق یہ رات نبی پاک علیہ السلام تو ثابت نہیں۔ اس رات دا جاگنا اور اج دا روزہ رکھنا یہ کسی بھی آدمی دا اللہ دے ہاں قبول نہیں، روزہ فضول ہے۔ اللہ تعالیٰ کی دعا ہے کہ اللہ رب العالمین سانو صحیح معنی دے اندر کتاب و سنت دے مطابق عمل دی توفیق عطا فرمائے۔ ان الحمد للہ نحمده ونستعینه ونستغفره ونعوذ باللہ من شرور انفسنا ومن سیئات اعمالنا، من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له، واشهد ان لا اله الا الله وحده لا شريك له